ورد پکایا کوئی تھوڑ نہ رہی میرے دووے ہاتھ ہر عزادار دے پیران تے نے ذرا میرا تھوڑا جا ساتھ دے آجے خیرات آئیے توڑی امانت سرکار حجر بن عدی دونوں باپ بیٹا گرفتار ہو کے دربار چاہ گئے کڑیاں بیڑیاں زنجیر نیزے تلواراں تازیانے جلاد سامنے تخت بے حیا آدھا حجر اجے بھی وقت علی چھڑ دے اجے بھی وقت علی چھڑ دے سرکار فرمایا تیرے تے اللہ لی لعنت ہوئے علی چھڑ کے میں محمد نو کنڈ کی میں کراں علی چھڑ کے میں مصطفیٰ نو کنڈ کی میں کراں اے نہیں ہو سکدا آدھا اگر تو علی علی کرنا نہیں چھڑیں گا اسی ظلم کرانگے سرکار فرمایا شروع کرو جلاد آ گئے تازیانے لگن لگ پہ پیو تے پتر نو تازیانے لگن لگ پہ خون جاری ادھر ظلم ودا جا رہا ہے پیو تے پتر دے چہرے دی مسکراہٹ ودی جا رہی ہے پیو پتر لوے کے مسکرا رہے ہے پتر پیو لوے کے مسکرا رہے سرکار توجہ پیو پتر لوے کے مسکرا رہے ہے پتر پیو لوے کے مسکرا رہے بھائی خاور ظاہری تصویر تے اے نظر آ رہی ہے جو پیو پتر ایک دو جنویخ کے مسکرا رہے ہیں مگر میں قرآن پاک دی قسم حقیقت ہے پیو نوی علی نظر آ رہے ہے پتر نوی علی نظر آ رہے ہے مسکراہٹ ودی جا رہی ہے بھرے دربارچ اچھی آواز نال دووے پیو تے پتر یک زباں ہو کے پیادن اساں علی علی ورد پکایا کوئی تھوڑ نہ رہی اساں علی علی ورد پکایا اساں علی علی ورد پکایا ایو پیار ساڈا سرمایا کوئی تھوڑ نہ رہی حسین بادشاہ بسم اللہ مہربانی جناب بہت بڑا تحفہ اپنے سردارہ نو دینا چاہنا آدھا حجر اجے بھی وقت چھوڑ دے علی فرمایا نہیں ہو سکدا آدھا مار دے وانگے فرمایا کوئی انکار نہیں مار دیو اچھا دس پہلے تین ماریے یا تیرے پتر نو سرکار فرمایا میرے یہاں اکھاں دے سامنے میرے پتر نو مار دیو تلوار چلی بیٹے دا سر تن تو جدا ہویا رگائیں چو خون جاری حجر بن عدی سرکار دے پتر دیا اکھاں کھلیاں حجر سرکار دے چہرے تے مسکراہٹ اکھاں آنسو چہرے تے مسکراہٹ زندگی گزر گئی ہے تو نذاکری سن دیا ذرا خیرات وکھنا جناب ابو طالب بادشاہ دی نظر اللہ تے نیادے اسر خاص توجہ پتر دیا اکھاں کھلیاں پیو دے چہرے تے مسکراہٹ اکھاں آنسو پتر دی اکھ چک پا کے پیو ایک گل کی دیئے خوشی دینے آنسو کدو اکھ میری روئی ہے جمن تو ود تیری آج خوشی ہوئی اے حق صدا محتاج نہ ہو کسے جیو سارے بولو حیدری جوانیاں مانو صدقے جاواں
اٹاٹے رسول بنتے ہیں مرتے نہ منافت نہ پڑھائی لائی تو پیٹ پڑھانے میں نہ مان کے چلا رہے کیا بات ہے خوشی دے نے آنسو کدوں اکھ میری روئی ہے جمن تو ود تیری اج خوشی ہوئی جمن تو ود تیری اج خوشی ہوئی ہے سر دے کے تو پگ نو بچایا کوئی تھوڑ نہ رہی سر دے کے تو پگ نو بچایا سر دے کے تو پگ نو بچایا او تینو لین علی خود آیا کوئی بسم اللہ کوئی تھوڑ نہ رہی میں بسم اللہ کرا مرشد نظر اللہ نیاز حسین صدقہ مولا دی پاک طاہر طیب نالین دا مہربانیاں ایک دعا منگیا کرو انشاءاللہ حسین دا لنگر بندیاں نو پچ جائے تسان جس بندے دی اوقات چیک کرنی ہوئے انہوں ایک واری حسین دا لنگر کرا دیو ایک اشارہ کراں حسین دا لنگر کروا دیو لنگر کروان تو بعد تو انہوں آپ پہ پتہ لگ جائے گا ایک کمبر دا نوکر ہے یا ابو لہب دے پیچھے پیچھے اللہ دی قسم تینو لین علی خود آیا کوئی تھوڑ نہ رہی سرکار حجر بن عدی فرمایا میرے ہاتھ کھولو میرے ہاتھ آزاد کرو تخت بیٹھ کے بے حیا ہسن لگ پیا لوگاں نو آدھے ویکھو حجر عقیدہ بدل گیا پتر دی موت برداشت نہیں ہوئی کھول دے حجر دے ہاتھ نظر اللہ نے آج حسین توجہ دربار سرکار دے ہاتھ کھل گئے سرکار بلند آواز نال ہسن لگ پہ انہاں کہے کی بن گئے اسے کہ حجر تیرا پتر تڑپ رہے ہیں تو ہس رہے ہیں کیوں ہس رہے ہیں سرکار فرمایا میری زندگی ایک کمی سی جڑی آج پوری ہوئی ہے انہاں کہ کیڑی کمی سرکار حجر فرمایا میں ویکھنا چاہندا سی علی دی ولایت پتر قربان کریے او دی لذت کی ہے توڑیاں نسلہ نہیں خیر توڑیاں نسلہ نہیں خیر توڑیاں نسلہ نہیں خیر مسکران لگ پہ بھائی سجاد جی سرکار حجر بن عدی نے اپنے شہید ولایت پتر دے قدمہ تے ہاتھ رکھے شہید ولایت پتر دے قدمہ تے ہاتھ رکھے ساؤنڈ والے بھائی زندہ باد تھوڑی آواز زیادہ کرو پتر دے دونوں قدمہ تے سرکار حجر نے ہاتھ رکھیا پتر نال پیو نے گل کیتی ہے تیغاں دے تو سائے تھلے کیتی ہے کلام پیو ہو کے میرا تیرے عقیدے نو سلام بسم اللہ جی وہ پیجوانیاں مانو پیو ہو کے میرا تیرے عقیدے نو سلام میرا مان تو انج چا ودایا کوئی تھوڑ نہ رہی میرا مان تو انج چا ودایا زندہ بندے نال حبیب رضا دی گل ہے زندہ بندے نال میرا مان تو انج چا ودایا
او میرا مان تو انجھے چا بدھایا پتر دی کٹی گردن ہاتھ رکھے حجر بن علی بیادن میرا پتر تو چلتے میں آیا کوئی تھوڑ بسم اللہ میرا پتر تو چلتے میں آیا کوئی تھوڑ نہ رہے ایک صلوات پڑھو واہ جو مرتضیٰ کی ولا کا اسیر ہوتا ہے وہ اس جہان میں سب سے امیر ہوتا ہے